وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُم رَّسُولٌ مُّصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَأَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَىٰ ذَٰلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُم مِّنَ الشَّاهِدِينَ۔ ہر قسم دی حمد و ثنا تعریف و کبریائی بڑائی ذکر و وظائف تجلیات نظر و نیاز اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات اقدس و مقدس واسطے خاص درود و سلام پیغمبر زمان والی بطحا بدر الدجا شمس الضحا نیر بطحا انجم طہا احمد مجتبی جناب محمد الرسول اللہ علیہ تحیت و تسلیم دی ذات گرامی تے بے شمار لا تعداد انگنت درود و سلام حضرات اس دنیا رنگ و بو دے اندر بڑے بڑے انسان آئے بلکہ بڑے بڑے لیڈر آئے میں تے کہاں گا ایک لاکھ 24,000 کم و پیش انبیاء آئے لیکن اونا دی سیرت کردار دا آغاز اونا دی پیدائش تو بعد ہویا لیکن میں قربان جاواں میرے اور تو آڈے پیر و مرشد جناب محمد علیہ تحیات و تسلیم دنیا تے آئے نہیں لیکن آپ تے تذکرے ہو رہنے آپ نو یاد کیتا جا رہے ہے آپ دا ذکر خیر ہو رہے ہے
آؤ میں زیادہ گلاں باتاں نہیں، اللہ دا قرآن پڑھنا چاہنا۔ ہزاراں سال قبل ایک نبی آیا، میرے رب نے آرڈر فرمایا ہے میرے ابراہیم بیت اللہ دیاں تعمیراں کر دے۔ اللہ میں تے ہے ہی تیرا تابع دار، اللہ تیرا گھر بن گیا، باپ مستری ہے تے بیٹا مزدور ہے، تے ہن مزدوری منگن لگے نے، مال نہیں، کوٹھیاں نہیں، مربے نہیں۔ اللہ تیرا گھر بن گیا ہے، تعمیر ہو گیا ہے، اور جدو اللہ دا گھر بن جائے تے پھر او دے اندر معلم اچھا ہونا چاہیے، مدرس اچھا ہونا چاہیے، خطیب اچھا ہونا چاہیے۔ اللہ تیرا گھر بن گیا ہے۔ اللہ فرماندے نے میرے ابراہیم کی چاہیے؟ فرمایا اللہ مزدوری چاہیے۔ مزدوری کے صورت اندر باپ تے بیٹا ہاتھ اٹھا لیندے نے تے دعا کردے نے، سوال کردے نے، مزدوری منگدے نے۔ قرآن دے الفاظ بسم اللہ الرحمن الرحیم، ربنا تقبل منا انک انت السمیع العلیم۔ بڑیاں دعاواں منگیاں، اونا دعاواں وچوں ایک ایوی دعا ہے، ربنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انک انت التواب الرحیم۔ اللہ تیرا گھر بنا دیتا ہے، تیرے حکم نال بنا دیتا ہے۔ اے میرے رب پہلی بات ایوے ایتھوں دے رہن والیاں اس گھر دے رحم دے ایدی زیارت دے انداز سکھا دے، انہاں طریقے سکھا دے، اور فرمایا او طریقے سکھان واسطے ایک معلم بھی بھیج دے۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتی یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ انہ دے اندر ایک معلم بھیج دے، اور معلم کیسا منگیا میرے ابراہیم علیہ السلام نے، جنہ دا تذکرہ میرے رب نے عالم ارواح دے اندر پہلے ہی کر دیتا ہے۔ میرے رب نے فرمایا اے میرے آدم تو بھی آ جائے، اے میرے نوح تو بھی آ جا، اسماعیل تو بھی آ جا، ابراہیم تو بھی آ جا، یعقوب تو بھی آ جائے،
علیہم الصلاۃ والسلام اے مجلس خاص اللہ نے مقرر فرمائی ہے اور اے دے اندر میرے رب نے انہاں نبیاں کو وعدہ لیا ہے اور وہ وعدہ کیسا ہے؟ فرمایا وَإِذْ أَخَذْنَا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ مصدق لما معكم لتؤمنن به ولا تنصرن اے میرے نبیو میں تانوں کلاہ نبوت نال سرفراز کر دیواں تواڈیاں نبوتاں چل دیا ہون تواڈیاں رسالتاں دے سکے چل دے ہون اللہ کی کہنا کی چاہنا ہے فرمایا ثم جاءکم رسول پھر آن والا ایک آ جائے اللہ کون آ جائے فرمایا وضحا دا چہرہ لے کے آ جائے واللیل دیاں زلفاں لے کے آ جائے وما رمیتا اذ رمیتا دے ہاتھ لے کے آ جائے قد نرا تقلب وجہک فی السماء دی پیشانی لے کے آ جائے ما زاغ البصر وما طغى دیاں اکھاں لے کے آ جائے اے یاسین دے دند لے کے آ جائے نون والقلم وما یسطرون دا نک لے کے آ جائے عائشہ حفصہ زینب دا خامد بن کے آ جائے ابو بکر بلال عمر علی دا آقا بن کے آ جائے اے میرے نبیو جدو میرا محبوب آ جائے اللہ آرڈر کیے حکم کیے فرمایا اللہ تؤمنن به ولا تنصرن تسی سارے ایمان وی لیا نے تے انسانی لحاظ نالو دی مدد وی کرنی ہے اے میرے او نبیو میرے نال وعدہ کر لو اللہ اگر تیرے وعدے دی کوئی خلاف ورزی کر جائے ظاہر کرسی مل جائے نبوت مل جائے ایک بندے دا سکہ چل دوئے اے اللہ اگر تیرے وعدے تو کوئی پھر جائے فرمایا وَمَن تَوَلَّا بَعْدَ ذَلِکَ جیڑا میرے وعدے تو پھر گیا میں انہوں انبیاء دی صف وچوں کڈ کے جاہلاں تے فاسقاں دی صف دے اندر کھڑا کر دیواں گا پتہ لگا جیڑا وعدہ خلافی کردا ہے جاہل کون ہے جاہل تے فاسق ہے او جاہل بھی ہے اللہ دا نام فرمان بھی ہے میرے محبوب علیہ السلام دا بھی نام فرمان ہے یارو جڑیاں حداں بیان دے دوران ہوندیاں نے او قرآن دے اندر آن یا حدیث دے اندر آن اے بظاہر صرف انہاں تو کافری ہوندی حد دے اندر نہیں آندے جیڑا بھی بندہ او کم غلط کردا ہے او دی حد دے اندر آندا ہے ہن جیڑا بندہ وعدہ خلافی کردا ہے کون ہے او فاسق بھی ہے تے جاہل بھی ہے او جاہل بھی ہے تے فاسق بھی ہے اے اللہ پاک نے اعلان کر دیتا ہے اور سیدنا ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے دعاواں کیتیاں نے تے میرے رب نے فرمایا اے میرے ابراہیم میں تینوں معلم عطا کر دیواں گا ہزارہ سال پہلے دعا کی تھی اور میرے رب نے قبول فرمائی اور اللہ پاک نے قبول فرما کے اعلان فرمایا میرے ابراہیم میں ایسا معلم بھیجاں گا رحمتی دنیا تک لوگ دا تذکرہ ہی کر دے رہن گے
حسن یوسف دم عیسیٰ ید بیضہ داری آنچ خوبا ہما دارند تو تنہا داری ایسا معلم پہ جنگا دی مثال ملے گی بے مثال اور بے نظیر معلم پہ جنگا اور آئے کو اور نبی ہے اے بھی اپنی قوم نو سبق دے رہے ہیں اپنی قوم نو دس رہے ہیں اے میری قوم میرے تو بعد ایک آن والا جے میرے تو بعد ایک آن والا جے آؤ اللہ دا قرآن سنو اللہ فرماتے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ يَا بَنِي إِسْرَائِيلَ إِنِّي رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مُصَدِّقًا لِمَا بَيْنَ يَدَيَّ مِنَ التَّوْرَاةِ وَمُبَشِّرًا بِرَسُولٍ يَأْتِي مِن بَعْدِ اسْمُهُ أَحْمَدُ من بعد اسمه احمد سیدنا عیسیٰ علیہ السلام اپنی قوم نو اعلان کر رہے ہیں انہاں نو خوش خبری دے رہے ہیں اے میری قوم دے لوگو ایک میرے تو بعد آن والا جے جدا نام اسمانہ تے احمد ہوئے گا زمین تے محمد ہوئے گا آسمانہ تے احمد ہوئے گا زمین تے محمد ہوئے گا احمد دا معنی جڑا سب تو زیادہ اللہ دی تعریف کرے اور محمد دا معنی جدی سب تو زیادہ تعریف کی جائے جدی سب تو زیادہ تعریف کیتی جائے اللہ لازمن بات یاد آ گئی ہے ایسے واسطے تے کافر رون دے سن پٹ دے سن اسی اس محمد دی مخالفت کرم دے سبب اے دی مخالفت کیویں کریے اسی دا نام لیندے ہاں تے دی تعریف ہو جاندی ہے اسی نام لینے آتے تعریف ہو جاندی ہے اس واسطے تے نا بدبختہ نے میرے محبوب دا نام مسمم رکھے آئے صحابہ نے آکے عرض کی تھی میرے محبوب نے فرمایا میرے صحابہ پریشان نہ ہو غم زدہ نہ ہو اللہ نے میرا نام محمد رکھے آئے میری ماں نے میرا نام محمد رکھے آئے او تے کسے مسمم نو گالاں کر دینے کسے مزمم نو بندہ بول دینے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم او یارو میرے محبوب دا تذکرہ تورات دے اندر میرے محبوب دا تذکرہ انجیل دے اندر میرے محبوب دا تذکرہ زبور دے اندر ایتے یہودی بھی جان دے سن میرے پیارے محبوب علیہ السلام دا تذکرہ آپ دا کردار آپ دی سیرت دیئے نشانات میرے رب نے آسمانی ساریاں کتاباں دے اندر لکھ چھوڑے سن یہودی میرے محبوب نو اس طرح جام دے سن جی میں باپ بیٹے نو جام دے اور اللہ دا قرآن کہہ رہے ہیں فرمایا وَلَمَّا جَاءَهُمْ كِتَابٌ مِّنْ عِندِ اللَّهِ مُصَدِّقٌ لِّمَا مَعَهُمْ وَكَانُوا مِنْ قَبْلُ يَسْتَفْتِحُونَ عَلَى الَّذِينَ كَفَرُوا فَلَمَّا جَاءَهُمْ مَا عرفوا بی فلعنت اللہ علی الکافرین اللہ فرماندے نے اینا
काफरां यहूदियां दे बिल्कुल सामने हर चीज खुली किताब सी, ये जानते सन, लेकिन इन्हां ने मेरे महबूब नूं पहचानन तो इनकार कर दिता। सारी तौर ते लोगां दे सामने पहचानन तो इन्हां इनकार कर दिता। और इमाम शौकानी रहमतुल्लाह अलैह इस आयत दे मुतालिक इहदी तफसीर दे अंदर लिखदे ने कि यहूदी लोग क्या करदे सन, ईसाइयां नूं क्या करदे सन। एक नबी आउण वाला है, एक नबी आखिरी जमाने दे अंदर आने वाला है, असी ओदे नाल मिल के तुहाडे ते गलबा हासिल करांगे, असी ओदे नाल मिल के जिहाद करांगे, तुहाडे ते गलबा हासिल करांगे, तुहानू मगलूब कर देवांगे। अल्लाह अल्लाह। और जदों मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए, जनाब सैयदना आसम बिन उमर बिन कतादा बयान कर देने कि कबाइल दे अंदर असी सब तो ज्यादा यहूदियां दे करीब सा, असी बुत परस्त सा, यहूदी मुशरक सन, ए अहले किताब मुशरक सन। फरमाया साडी इन्हां नाल गुफ्तगू हुंदी रहिंदी सी, इन्हां नाल गलबात हुंदी रहिंदी सी, और जदों कोई गल हुंदी कोई बात हुंदी ते ए सानू ताना मारदे सन, यानी धमकियां देंदे सन। आखिरो ज़मान नबी आउण वाला है, जदों ए नबी आ गया असीं उन्हां दे नाल मिल के तुहाडे नाल जिहाद करांगे, तुहाडे नाल लड़ांगे, तुहानू मगलूब कर देवांगे। और सैयदना आसिम बिन कतादा रज़ी अल्लाह तआला नु फरमांदे ने कि जदों मेरे प्यारे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ ले आए, मेरे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम महबूब मेरे आका आए, महबूस होए, आपने अखां खोलियां। ए तफसीर फतुल कदीर के अंदर लिखे आए, इन्हां बदबख्तां ने मेरे महबूब नूं पहचानन तो इनकार कर दिता। इहदी वजह मैं अगे बयान करना क्यों इन्हां इनकार किया। अल्लाह दा कुरान ऐलान कर रहा है, फरमाया अल्लज़ीना आतैनाहुमुल किताबा यारिफूनहु कमा यारिफून अबनाअहुम व इन्ना फरीक़म मिनहुम ला यक्तुमूनल हक़्क़ व हुम यालमून। इत्थे अल्लाह ने फरमाया कि इन्हां लोगों ने वो लोग ने जिन्हां ने जड़े मेरे महबूब नूं इस तरह जामदे सन जिवें बाप बेटे नूं जामदा है, जिवें बाप अपनी औलाद दा पिया अपनी औलाद दे मुतल्लक तारुफ रखदा है। अल्लाह फरमांदे ने एवें ही जामदे सन मेरे प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नूं, इन्हां ने झुटलाया, इनकार कीता। और सैयदना सलमान रज़ी अल्लाह ताला इन्हां दी भी दास्तान बड़ी अजीब दास्तान है। जदों ईमान ले आए अल्लाह ने जिंदगी मौका दिता तो इंशाअल्लाह कदी बयान करांगे। सैयदना सलमान फारसी रज़ी अल्लाह ताला अन्हुम ए बयान करते ने, ए फरमांदे ने कि मैं ए भी बेचारे विकदे वकमदे चलदे आखिर आजाद सन, अमीर तरीन सन, ए भी जनाब गुलाम बन जाते ने, गुलामी दी सूरत दे अंदर मदीना पाक हुंदे ने। एक यहूदी दे जनाबे गुलाम ने खजूरां तोड़ रहे ने, और खजूरां तोड़दियां इन्हां दे कान दे अंदर आवाज पैंदी है कि यार मदीने दे अंदर कुबा दे मुकाम ते एक शख्स आया है, लोग ओदे ऊपर जनाब डिग पैने, ओदी तरफ दौड़ पैने। ए सैयदना
سلمان رضی اللہ تعالیٰ نو ایک کھجور تو جلدی جلدی اتر دینے نیچے اترے تھے نیچے مالک کھڑا ہے کہنے لگا سلمان کدھر چلے کہنے لگا میں نو پتہ لگا ایک نبی آیا ایک شخص آیا قبا دے اندر انہیں جناب سیدنا سلمان نو تھپڑ مارے آئے کہنے لگا تینوں دے نال کی لگے تو اپنا کام کر سیدنا سلمان رضی اللہ تعالیٰ نو فرماندے نے جدو میں عموریہ تو چلے آسان میرا استاد جڑا عیسائی سی وہ فوت ہون لگا میں انہوں کیا یار میں نو بھی تھے دس جا کوئی رستہ دس دے میں کدھر جاوام جناب دا استاد جڑا نا عیسائی جڑا نا ایک کہن لگا قد ازلو کا زمان النبی فہو مبعوث بدین ابراہیم ایک نبی آن والا ایک نبی آخری زمانے دے اندر یعنی او دا زمانہ قریب ہے او سیدنا ابراہیم علیہ السلام دے دین دے اوپر ہوئے گا فرمایا یخرج بارض العرب ومہاجرو الی ارض بین حرتین بینہما نخل بھی علامات لا تخفى يأكل الهدي ولا يأكل الصدقة بين كتفيه خاتم النبوة فإن استطعت أن تلحق بتلك البلاد فافعل مسند احمد دی روایت ہے انہیں کیا اے سلمان مدینے دے اندر آخری ویلے ایک نبی ظاہر ہوئے گا او مکیوں پہاڑاں دی زمین تے ہجرت کرے گا اور او دیاں علامتاں دسیاں ہجرت کرے گا او دے دو کندیاں دے درمیان دے اندر ختم نبوت ہوئے گی کی ہوئے گی ختم نبوت ہوئے گی اے جناب اور او ہدیہ قبول کرے گا صدقہ نہیں کھائے گا اے جناب والا سیدنا سلمان رضی اللہ تعالیٰ عنہ اے جناب اپنے مالک تو چوری ہو تو کچھ کھجوراں لیندے نے مالک تو چوری کھجوراں اپنے حصے دیاں لے کے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو لاجم دینے سلام عرض کر دینے تے آپ فرمان دینے اے محبوب جی اے میری طرفوں صدقہ کیے میری طرفوں صدقہ ہے میرے محبوب نے نو ہاتھ نہیں لگایا آپ نے فرمایا صحابہ نو پکڑا دیو صحابہ نو فرمایا نو تقسیم کر دیو کھا لو اے سیدنا سلمان فرماندے نے ایک شرط پوری ہو گئی ہے ایک عادت پوری ہو گئی ہے ایک خصلت پوری ہو گئی ہے دوسرے دن آئے کھجوراں لے کے تے آمدے نے جناب اے میری طرفوں ہدیہ ہے تحفہ ہے آپ نے قبول فرمایا آپ نے تناول فرمایا صحابہ اکرام نو بھی دتیاں اللہ جناب تیسری گل رہ گئی مہر نبوت سیدنا سلمان رضی اللہ تعالیٰ نو فرماندے نے میریاں نظراں متلاشی نظراں میں ہن مہر نبوت ویکھاں تے کیویں ویکھاں میرے پیارے محبوب علیہ السلام نے اندازہ لگا لیا اینو کسے مہر نبوت متعلق دسیا تے اے مشاہدہ کرنا چاہتا ہے میرے محبوب علیہ السلام نے اے یا ایوہ المزمل یا ایوہ المدثر اے میرے محبوب نے کملی بذات خود اپنے کندیاں تو گرا دیتی سیدنا سلمان نے مہر نبوت ویکھی تے اسے وقت ہی پڑھ دینے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ
واشہد ان محمد رسول اللہ۔ کلمہ پڑھ دینے نشانات کدوں ملے؟ میرے آقا علیہ السلام علیہ آئے نہیں، نبوت دا اعلان نہیں کیتا اللہ اللہ اے جے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چلو میں تواڈی ملاقات نجاشی بادشاہ نال کروا دیوائے۔ جدوں جناب حبشی نے جدوں سیدنا جعفر بن طیار رضی اللہ تعالی عنہ نے حبشے دی عدالت دے اندر دی جناب عدالت دے اندر آپ نے میرے پیارے محبوب علیہ السلام دیاں صفات دا تذکرہ فرمایا، قرآن پڑھیا، قرآن حبشی اگوں جواب کی دیندہ ہے، حبشی امداد مرحبا بکم و بمن جئتم من امدہی اشہد انہو رسول اللہ وَأَنَّهُ الَّذِي نَجِدُ فِي الْإِنْجِيلِ وَأَنَّهُ الَّذِي بَشَّرَ بِهِ عِیسیٰ ابْنُ مریم۔ دلائل نبوت دے اندر عبارت موجود ہے۔ حبشی کہن لگا ہے جعفر اجڑیاں گلاں تو کرنا ہے، اجڑی گفتگو تو کیتی ہے، میں شہادت دینا اشہد ان رسول اللہ۔ ایتے مینو اللہ دا رسول لگ دے، ایتے مینو اللہ دا رسول لگ دے۔ اے ہمدہ کہ اے سارے نشانات جڑے تو بیان کیتے نے، صفات بیان کی دی آئی، ایتے انجیل دے اندر موجود نے۔ فَأَمَّا أَنَّهُ الَّذِي بَشَّرَ بِهِ عِیسیٰ ابْنُ مریم۔ مینو تے او لگدا ہے جدیاں بشارتاں ہزاراں سال پہلے پیارے عیسیٰ دے گئے نے۔ مشکات اٹھا کے دیکھ لے، میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما رہے ہیں انی عبداللہ مکتوب خاتم النبیل وَإِمْنَ آدَمَ لَمُنْجَدَلُ فِي تَيْتِينَتِهِ وَأَخْبِرُكُمْ بِأَوَّلِ إِمْرِي دعوت ابراہیم وبشارت عیسیٰ والرؤیا التي رأت ہینا وزادنی وقد خرج لها نور ازاء لها من قصور میرے محبوب نے فرمایا اللہ تعالیٰ نے مینو اس وقت خاتم النبیین بنا دیتا سی، لکھ چھوڑیا سی جدوں سیدنا آدم علیہ السلام دی مٹی نو تیار فرمایا ہے، اور فرمایا میں تو آنو اپنے ابتدائے امر دے متعلق خبر دے وائے، میں پیارے ابراہیم دی دعا جے، پیارے ابراہیم دی دعا جے، اپنی والدہ دا خواب جے، سیدنا عیسیٰ علیہ السلام دی بشارت جے۔ میرے محبوب نے فرمایا میری پیدائش تے جدوں میں دنیا تے آیا ہے ایک ایسا نور ظاہر ہویا ہے، ایک ایسا نور نکلے ہے جدے نال شام دے محلات روشن ہو گئے نے۔
شام دے محلات روشن ہو گئے اور میرے پیارے محبوب علیہ السلام دی صفات تورات انجیل دے اندر آؤ سن دے جاؤ کوثر مسجد دے اندر آن والے ہو میرے محبوب کون ہے فرمایا وَحِرْزِ الْأُمِّيِّينَ فَأَنْتَ عَبْدِي وَرَسُولِي میرے محبوب علیہ السلام فرمایا وَسَمَّيْتُكَ الْمُتَوَكَّلُ لَيْسَ بِفَزٍّ وَلَا غَلِيظٍ وَلَا سَخَّابٍ فِي الْأَسْوَاقِ وَلَا يَرْفَعُ بِالسَّيِّئَةِ وَلَكِنْ يَعْفُو وَيَعْفُو وَلَنْ يَسْبِقَ وَلَنْ يَقْبِضَهُ اللَّهُ حَتَّى يُقِيمَ بِهِ الْمِلَّةَ الْعِوَجَ بِأَنْ يَقُولُوا لَا إِلَهَ إِلَّا اللَّهُ اللہ پاک نے فرمایا میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم لوگاں واسطے پناہ گانے اللہ فرماندے نے اے میرا بندہ تے میرا رسول ہے وَعَبْدِي وَرَسُولِي اے میرا بندہ بھی ہے تے میرا رسول بھی ہے میرا محبوب ایسا برائی دا جواب برائی نال دین والا میں برائی نال برائی دا جواب دین والا نہیں بلکہ درگزر کرنے والا ہے معاف کرنے والا ہے اللہ نے قرآن عظیم دے اندر بھی اعلان فرمایا ہے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ میں اپنے محبوب نو نرم مزاج بنایا ہے کی بنایا ہے بول دے نہیں کی بنایا ہے میں اپنے محبوب نو نرم مزاج بنایا ہے نرم دل بنایا ہے لیکن اسی او دا کلمہ پڑھن والے نرم مزاج اسی تے ہے جو ہر ٹائم تمہ کھادا ہوندا ہے اللہ فرماندے نے میں اپنے محبوب نو نرم مزاج بنایا ہے نرم دل بنایا ہے اور تورات انجیل دے اندر بھی میرے رب نے فرمایا میں اپنے محبوب نو نرم مزاج بنایا بِفَزٍ وَلَا غَلِيظٍ وَلَا سَخَّابٍ بِالْأَسْوَاقِ تے میرے نبی دے اندر ایک اور صفت بازاراں دے اندر شور پاندا اسی ٹل دے میرا محبوب بازاراں دے اندر شور و غوغا کردہ نہیں کردہ اور فرمایا میں اپنے محبوب علیہ السلام نو انی دیر تک زندہ رکھنا ہے جنی دیر تک پوری قوم پڑھنی لیندی لا الہ الا اللہ اے ٹیڈی کجی والے ٹیڈے دل والے ٹیڈے عقیدے والے جنی دیر تک درست نہیں ہو جاندے صراط مستقیم تے نہیں آ جاندے صراط جہیم چھوڑ کے صراط مستقیم تے نہ آ جاندے انہی دیر تک میں اپنے محبوب نو اپنے کول نہیں بلانا ہے اور یارو میرے پیارے پیغمبر علیہ السلام میرے آقا علیہ السلام دنیا تے آئے مدینے مکے دے اندر ایک یہودی بطور تاجر رہندا سی تجارت کردا سی اے اپنے ساتھیاں نو کہن لگا کہ یارو پتہ تے کرو اج دی رات کوئی بچہ پیدا ہویا کہ نہیں
یہ آندے نے یار کوئی نہیں ہویا، کہن لگا نہیں نہیں، میرے نقطے، میرا انداز، میرا طریقہ، میرا علم دستا ہے کہ اج دی رات ایک بچہ پیدا ہویا ہے، پتہ کیتا گیا ہے، انہاں کے اطلاعات دیتیاں کہ عبداللہ دے کر بچہ پیدا ہویا ہے، اے کیا انہیں زیارت کیتی میرے محبوب علیہ السلام دی، جدو انہیں ویکھیا غش کھا کے ڈگ پیندا ہے، بے ہوش ہو جاندا ہے، ایدے ساتھی ہوش دلاندے نے، ہوش دے اندر آیا تے کہن لگا بنو حساق یعنی بنی اسرائیل دے وچوں نبوت ختم ہو گئی۔ اے جے اصل وجہ جڑی میں پیچھے کیا سی نہ گیا کہ میں واضح کرنا وا کہ یہودی مسلمانہ دے نال مخالفت کیوں رکھ دے میں؟ اللہ نے میرے محبوب علیہ السلام نو بنو اسماعیل وچوں پیدا فرمایا ہے، بنو اسحاق دی نبوت نو ختم کر کے تھے بین کر کے میرے محبوب نو بنو اسماعیل وچوں پیدا فرمایا ہے۔ اے اصل مخالفت دی وجہ ہے کہ یہودی میرے پیارے پیغمبر علیہ السلام دا پہچان ہون رکھن دے باوجود انکار کر دینے، اور میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ان وقت اجازت نہیں دے رہا، اے بصرہ دے اندر ایک راہب ہے، اینو جناب طلحہ بن عبداللہ عبید اللہ مل دینے، اے جناب منڈی دے اندر آواز لگاندہ ہے کوئی جڑا بندہ مکے وچوں آیا ہے، اے جناب طلحہ بن عبداللہ جام دینے، فرمان لگے میں مکے وچوں آیا ہوا، اے کہن لگا ایک نبی دا ظہور ہویا ہے، وہ تے اے نشانات نے، اے کہن لگا میرے علم دے اندر نہیں، میں جاواں گا پتہ کراں گا۔ اے جناب طلحہ جدو واپس ہم دینے سدھے پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کولم دینے آ کے تذکرہ کر دینے تے فوری طور تے کلمہ پڑھ دینے تے دارہ اسلام دے اندر داخل ہو جام دینے۔ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آئے، فرمایا آدم دی انابت لے کے آئے، نوح دی استقامت لے کے آئے، ابراہیم دی خلیلی لے کے آئے، موسیٰ دی کلیمی لے کے آئے، یعقوب دا حسن لے کے آئے، یوسف دا حسن لے کے آئے، ادریس دا درس لے کے آئے، ہود دی ہدایت لے کے آئے، صالح دا تقوی لے کے آئے، لوط دی گریہ زاری لے کے آئے، اسماعیل دا جذبہ قربانی لے کے آئے، اسحاق دا زہد لے کے آئے، شعیب دی شرافت لے کے آئے، حروم دی نرم دلی لے کے آئے، یوشا دی فرما برداری لے کے آئے، داؤد علیہ السلام دی خلافت لے کے آئے، اے سیدنا سلیمان دی حکومت لے کے آئے، یحییٰ دا علم لے کے آئے، سب تو زیادہ علم و حکمت و دانائی لے کے آئے، سیدنا عیسیٰ علیہ السلام دے معجزات لے کے آئے، سارے انبیاء دے کمالات لے کے آئے۔